آلہ و اصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید لا یستوی القاعدون من المؤمنین صدق اللہ مولانا العلی العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلی آلکہ و اصحابکہ یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو بزرگوں پائیو، درس بخاری شریف ساڈی گفتگو دا موضوع چل رہا سی۔ آج دے درس دے اندر جڑی حدیث پاک میں عرض کرنا چاہ رہے ہیں، حدیث پاک دے راوی حضرت براء ابن عازب رضی اللہ تعالی عنہ۔ سبحان اللہ۔ آپ فرماندے نے قرآن پاک دی آیت مبارکہ اللہ تعالیٰ نے نازل فرمائی، لا یستوی القاعدون من المؤمنین، کہ جڑے مومن مسلمان اللہ دے رستے دے اندر جہاد کرن والے نے اپنی جان اور اپنے مال دے نال، او لوگ تے جڑے مسلمان اپنے گھر چ بیٹھے نے جہاد واسطے نہیں جاندے، اے آپس دے اندر برابر نہیں ہو سکتے۔ جڑے اپنے گھر بیٹھے نے مسلمان او تے جڑے اللہ دے رستے دے اندر اپنی جان اور مال دے نال جہاد کر رہے ہیں، اے آپس دے اندر برابر نہیں ہو سکتی۔ یہ آیت مبارکہ نازل ہوئی تو حضرت جناب عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ یہ حاضر ہوئے تے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، یہ چونکہ حضرت عبداللہ بن مکتوم نبی نے صحابی سن، یہ حاضر خدمت ہوئے دینا عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرا تے دل کردہ ہے کہ میں جہاد واسطے جاواں، میں جہاد کراں، لیکن مینوں مجبوری ہے، عذر ہے کہ میں نبینا ویکھ نہیں سکدا، تو کیا پھر میں تے پیچھے رہ گیا؟ اس وقت اللہ تعالیٰ نے پھر دوبارہ اس آیت مبارکہ دے اندر مزید ایک لفظ نازل فرمایا، یعنی یہ آیت مبارکہ حضرت عبداللہ بن مکتوم صحابی دی فضیلت اور شان دے اندر اللہ تعالیٰ نے نازل فرمائی، تو اللہ تعالیٰ نے پھر ایک لفظ اس کے اندر مزید نازل فرمایا، غیر اولی الضرر۔ ہن آیت مبارکہ اس طرح ہے قرآن پاک دے اندر، لا یستوی القاعدون من المؤمنین غیر اولی الضرر والمجاہدون فی سبیل اللہ باموالہم وانفسہم۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ جڑے مسلمان بغیر کسی مجبوری اور بغیر عذر دے گھر چ بیٹھے رہندے نے، او تے جڑے جہاد کرن والے نے اپنی جان و مال دے نال، اے آپس وچ برابر نہیں ہو سکدے۔ مسئلہ سمجھ آیا؟ یعنی جڑے بغیر عذر تو بیٹھے رہندے نے او جہاد والیاں دے برابر، تے جڑے عذر نال بیٹھے نے او جہاد والیاں دے برابر ہے نے۔ یعنی اللہ تعالیٰ نے انہاں نو، حضرت عبداللہ بن مکتوم نو، انہاں دی نیت دا ثواب عطا فرمایا کہ اے نبی نے سن، عذر دی وجہ نال اے جہاد نہیں سن کر سکدے، تو لہٰذا اے نہیں کہ اے بھی بہن والیاں دے نال نے، بلکہ اے پاویں گھر بیٹھے نے لیکن چونکہ مجبوری تو بیٹھے نے، پاویں گھر بیٹھے نے، اللہ تعالیٰ انہاں نو جہاد دا ثواب عطا فرمائے گا، کیونکہ اے بغیر مجبوری بغیر عذر تو نہیں، عذر اور مجبوری دی وجہ نال بیٹھے نے کہ نبینے نے نظر نہیں آندا، اس واسطے جہاد نہیں کر سکتے۔ اگر اکھاں ہوندیاں تے انہاں دے اندر جذبہ جہاد دا موجود ہے سی، تو ویکھو اللہ تعالیٰ بندے نو نیت دا ثواب عطا فرماندا ہے۔ اگر نیت ہے نا نیکی کرن دی تے طاقت نہیں، ایک بندہ آندا ہے کہ مینوں اللہ تعالیٰ مال دے میں غریباں تقسیم کراں، لیکن ہے نہیں، دل ادا کردا ہے کہ میرے کول بھی ہوئے تے میں اللہ دے راہ تے خرچ کراں، اللہ تعالیٰ اس نو بغیر خرچ کیتوں ثواب عطا فرمائے، کیونکہ اس دی نیکی۔ اسی واسطے حدیث پاک چاہتا ہے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اعتکاف والا بندہ، جڑا بندہ اعتکاف وچ بیٹھا ہے نا، وہ بندہ کچھ نیکیاں ایسیاں نے وہ کردا ہی نہیں تے پھر بھی اللہ انہوں ثواب عطا فرماندا ہے۔
مثال دے طور تے جڑا بندہ اعتکاف تے نہیں بیٹھا او بیمار دی بیمار پرسی کر سکدا ہے، کسے فوت شدہ مسلمان دے نماز جنازہ شرکت کر سکدا ہے، لیکن جڑا بندہ اعتکاف والا ہے وہ نہیں جا سکدا، اعتکاف دی مجبوری ہے، اس نو جنازے شرکت نہیں کر سکتا، بیمار دی بیمار پرسی نہیں کر سکتا۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اعتکاف وچ اے نہ ہوندا تے اے نیکیاں کردا، لیکن اعتکاف دی مجبوری تو اے نہیں کر سکدا پیا، تو اس دی نیت دی وجہ نال اللہ تعالیٰ بغیر او نیکیاں کیتے نو نیکیاں دا ثواب عطا فرمائے گا۔ تو اللہ تعالیٰ نیتاں دا ثواب دیندا ہے، کدا؟ نیت اچھی ہونی چاہیے، نیت بندے دی کامل ہونی چاہیے اللہ تعالیٰ۔ اور میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ ہے، پھر آپ جنوں جو چاہن جویں چاہن جتنا چاہن ثواب عطا فرما دے، آپ نو تے اللہ تعالیٰ نے اختیار عطا فرمایا ہے۔ اس سے بخاری شریف دے اندر اگے حدیث پاک ہے، میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرماندے نے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تبوک دے موقع تے جدوں تشریف لے گئے نا غزوہ تبوک واسطے، تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت انس فرماندے نے ان نبی صلی اللہ علیہ وسلم کان فی غزات فقال ان اقواما بالمدینة خلفا ما سلکنا شیبا ولا وادیا الا وهم معنا فیہ حبسهم العذر۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کئی ایسے ساڈے ساتھی نے جڑے ساڈے نال آ نہیں سکے، اپنے گھر وچ موجود نے، ساڈے نال جہاد وچ شرکت نہیں کر سکے، حبسهم العذر، کسے مجبوری دی وجہ نال اوتھے بیٹھے نے۔ تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسی جتھے بھی جاواں گے، جس وادی یا جس گھاٹی دے اندر ہوواں گے او ساڈے نال نے، یعنی انہاں نو بھی اللہ تعالیٰ ساڈے برابر ثواب عطا فرمائے گا، کیونکہ شوق نال نہیں بلکہ مجبوری دی وجہ نال بیٹھے نے۔ تو مجبوری دے نال جڑا بیٹھنا اس دے بغیر نیکی کیتیوں اللہ تعالیٰ ثواب عطا فرماندا ہے، ٹھیک ہے نا؟ اتنی بڑی نیکی ہے، تو اللہ تعالیٰ نیتاں تو واقف ہے۔ اور حدیث پاک کے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا انما الاعمال بالنیات، انما الاعمال بالنیات۔ تو سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ اسی دی ترجمانی کی تھی نا، رب انہوں ملدا باہو تے نیتاں جنہاں دیاں اچھیاں ہو، رب انہوں ملدا باہو تے نیتاں جنہاں دیاں، جے رب ملدا پورا شعری سنا دیواں، آپ فرما دے نے جے رب ملدا ناتیاں توتیاں تے ملدا ڈڈواں مچھیاں ہو، جے رب ملدا لمیاں والاں تے ملدا پیڑاں سسیاں ہو، یعنی پیڑاں بکریاں، تے جے رب ملدا جتیاں ستیاں تے ملدا دانداں خسیاں ہو، رب انہوں ملدا باہو تے نیتاں جنہاں دیاں اچھیاں ہو۔ تو نیت صاف ہونی چاہیے، جیسی نیت ویسی مراد، اگر نیت ہے بندے دی نیکی دی، اسی واسطے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیت المؤمن خیر من عملہ، فرمایا مومن دی نیت تے عمل نالوں بھی بہتر ہے۔ نیت کر لوے، اگر کوئی ارادہ کرنا چاہتا ہے نا نیکی دا کہ میں فلاں نیکی کرا، نیت کر لوے، اسی واسطے بے شمار اس طرح دی حدیث مبارکہ نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ کروں اس ارادے نال اور اس نیت نال نکلدا ہے کہ میں مسجد دے اندر جا کے جماعت نال نماز پڑھاں گا، لیکن اتفاقاً انہوں ٹائم یاد نہیں رہا یا او دے کول کڑی وغیرہ ہے نہیں، وہ مسجد دے اندر آیا تے جماعت ہو چکی سی، جماعت تو رہ گیا، لیکن چونکہ کروں وہ جماعت دے نیت لے کے ٹریا ہے کہ میں جا کے جماعت نال پڑھاں گا، لیکن جماعت ہو گئی، جماعت دا ثواب بظاہر وہ حاصل نہیں کر سکیا، چونکہ نیت اور ارادہ لے کے آیا سی۔ میرے آقا فرمایا پاویں کلیاں پڑے گا اللہ انہوں جماعت دا ثواب عطا فرمائے، چونکہ اپنی نیت اور ارادہ لے کے آئے، اپنی نیتاں اپنیاں کامل کرو، نیت صاف تے پھر سب کچھ اللہ تعالیٰ آسان فرماندا ہے۔ انما الاعمال بالنیات، اللہ تعالیٰ سنو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔